الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل سيد الرسل وخاتم الأنبياء وسيدنا وسندنا وحبيبنا ومحبوبنا ومعصومنا وأعلانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم
والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله وبلغنا رسوله النبي الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. دنیا بھیا سمجھ تو مسافر خانہ کوئی آدھا پہ کوئی ویندہ پہ کوئی لحظے دا مہمان اتھا کوئی رات صرف گزریں دا پہ تے کوئی بھول کیا مقصد آول دا تے کوئی مقصد حل تکرے دا پہ تو جوڑ قبر دا سامان وکم تر تے کو ونجن والا سمجھیں دا پہ اور یا الہی جسم میں جب تک کہ میری جان رہے تجھ پہ صدقے تیرے محبوب پہ قربان رہے اور میں رہوں یا نہ رہوں پر دل کی التجا ہے کہ عزت اسلام رہے اور عظمت قرآن رہے اور اس راز سے واقف ہے یہ زمانہ والی کہ اب بھی زندہ ہیں محمد کے گھرانہ والے اور کچھ مٹ گئے کچھ مٹ گئے ہائیں اور کچھ مٹ جائیں گے صحابہ اور اہل بیت کا نام مٹانے والے. درود پاک دا ہدیہ ساری جماعت چا پڑھو تے اے محفل
مزید معطر منور اور بابرکت بنوے سی ذوق بنا کے ماحول بنا کے بلند آواز نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلا آلہ واصحابہ وبارك وسلم ألف ألف مرة بعدد كل ذرة. برادران اسلام، کلمہ گو مسلمان، میرے معزز میرے محترم سامعین کرام، آج 5 مئی 2024 دی اے تاریخ دے اندر خالصتاً دین دی نسبت نال تساں حضرات بھی اپنا قیمتی ٹائم گڈھائیو، علماء اور ثنا خان الحمدللہ اپنا قیمتی ترین ٹائم گڈھ کے تساں حضرات دے سامنے باری باری این اور آخر دے اندر سارے اس پروگرام دے جان اور اس پروگرام دی پہچان اور اس پروگرام دے دلہا میری مراد فنافی الصحابہ شاعر انقلاب حضرت اقدس مفتی صاحب دام اللہ فیوزہم بھی تشریف گھنم سن انشاءاللہ جوان آکے گرج سی تے توڑا ہاں ٹھرے سی میکو میرے بھرا محترم جناب حضرت مولانا محمد جہاں زیب صاحب اور اس پروگرام دے روح رواں عزت معاب قاری محمد رستم صاحب اور دیگر دوستے نے کچھ نے حکم فرمائے میں حاضر ہویا اللہ تعالی اج دے اس پروگرام کو اپنی بارگاہ قبول فرماوے. اج دا یہ پروگرام اصال ثواب دی نیت نال بھی ہے. محترم جناب مرحوم مٹھو خان اور انہاں دے واسطے دعا بھی کرنی ہے کہ اللہ تعالی انہاں دے درجات بلند فرماوے اور جتنے نوجوانہ نے اس پروگرام واسطے کوشش کیتی ہے اللہ تعالی پوری برادری بردالہ برادری دی پوری یہ محنت یہ کوشش اپنی بارگاہ قبول فرماوے اور اللہ تعالی انہاں نوجوانہ دے اس ہمت جذبے دے اندر مزید اضافہ فرماوے. آمین بولو. اللہ تعالی توڑا آمن پروگرام بڑامن آلین دا پروگرام بڑامن اپنی بارگاہ قبول فرماوے. میں ہن لمبے چولے گال ہی نہ کراں اور میں نہ گھنساں ضرور گھنساں اس علاقے دی معروف شخصیت استاذ الحفاظ حضرت اقدس قاری محمد رفیق صاحب دامت برکاتہم اللہ تعالی انہاں دی محنت کاوش کو بھی اپنی بارگاہ قبول فرماوے. میرے دوستو تفصیل دا ٹائم نہیں بغیر کسی تمہید و تاخیر دے قرآن دے چند موتی تساں حضرات دے دامن وچ رکھن چاہنا. پیارے بھراوو دین اسلام آج تو 14 صدیاں پہلے جہیں پھر دھرتی تے آیا ہا وہ صرف مردیں واسطے نہ آیا ہا وہ صرف عربیں واسطے دین اسلام نہ آیا ہا. سادہ ذہن آج کل این بن گئے جو صرف دین کو سنن تا مرد دین جنوں آیا ہی صرف مردیں واسطے ہے عورتیں دا کوئی دین اچ حصہ نہیں. سادہ ذہن وقت این بن گئے جو عورت دا کم میں بس او قید تھی بھی رہے. دین اسلام نے عورت کو کچھ حقوق دیتن. دین اسلام نے عورت کو کچھ عزت عطا فرمائیں. میرے پیارے بھراوو جہیں پھرے قرآن دا مطالعہ کرنو قرآن دے ہی 30 سپارے دے اندر اللہ نے جیویں مردے دا ذکر فرمائے ایویں میرے اللہ نے قرآن دے اندر عورتیں کو اور عورتیں دا ذکر بھی نال نال فرمائے. اگر اللہ نے مردے وچوں
جناب حضرت سیدنا آدم علیہ السلام دا تذکرہ فرمائے تو قرآن دے اندر میں پڑھیے اللہ نے عورتیں وچوں حضرت اما حوا دا تذکرہ بھی فرمائے. اگر اللہ نے قرآن دے اندر حضرت سیدنا موسیٰ کلیم دا تذکرہ فرمائے تو میرے خالق اور مالک اللہ نے ہی قرآن دے اندر حضرت موسیٰ کلیم دی امی دا تذکرہ بھی فرمائے. اگر اللہ نے جناب حضرت ابراہیم خلیل اللہ دا تذکرہ فرمائے تو میرے اللہ نے حضرت سیدہ اما حاجرہ دا تذکرہ قرآن اچ فرمائے. اگر میرے اللہ نے جناب حضرت سیدنا جناب عیسیٰ روح اللہ دا تذکرہ فرمائے تا عورتیں وچوں میرے اللہ نے جناب حضرت بی بی مریم دا تذکرہ بھی فرمائے. قرآن دے اندر اگر میرے خالق اور مالک اللہ نے میرے دوستوں اگر میرے محبوب امام الانبیاء دا تذکرہ فرمائے والنال میرے محبوب دی ازواج دا تذکرہ ہی فرمائے. اگر میرے سوہنے نبی دا تذکرہ قرآن جو موجود ہے تا عورتیں وچوں میرے محبوب دی حرم محترم سادی امی مومنہ دی ماں سیدہ طیبہ طاہرہ امی عائشہ صدیقہ دا تذکرہ ہی قرآن جو فرمائے. اگر میرے اللہ نے جناب من نیک مسلمانے دا تذکرہ قرآن جو فرمائے تا میرے اللہ نے نیک عورتیں دا تذکرہ ہی اپنے قرآن جو فرمائے. ڈھلی نہیں میں بازوق بندہ ہاں تے بازوق مجمع پسند کرینا خطیب دا پترا جی میں لوگ ہدن جو اساں جدی پشتی مستری ہیں اساں الحمدللہ جدی پشتی خطیب ہیں تے میرا تے ہنوات عادت تے مزاج بن گئی ہے میں مجمع دیکھ تے سمجھ وینا جو 10 منٹا لیں یا 15 منٹا لیں تے تسا حضرات حالی میرے ہوتے کوئی ایویں کاولے بیٹھے ہو جو تو کو کہیں دسیا ہوئے جو ہی راجن پوری پیٹرول بتھائے. اللہ دے بندیوں میں تو کوئی وزیر نظر داں کوئی صدر نظر داں میں تا پورے ملک پاکستان دے اندر دعا ودا مگداں مولا دنیا دے حکومتاں ناکام تھی چکی ہیں مولا بس مہربانی فرما ہی قرآن دے صدقے سارے ملک تے رحم فرما آمین. تو بولو میرے پیارے ہو اللہ دنیا دے حکومتاں وہ آکھے میں ٹھیک کرے ساں وہ آکھے میں کرے ساں وہ بھی آکھے میں کرے ساں. اللہ فرمائے جب تک میں نہ چاہا تو کچھ نہیں کر سکتا. آکھو ساریا طاقتیں دا مالک کون ہے جڑے اللہ کو بنے در راجن پوری انہاں دے نال گال کرے سی جڑے اللہ دے منکرن انہاں نال گال نہیں کرنی. اللہ دی طاقت کو منن والے بولو سارے طاقتیں دا مالک کون ہے. اعلان پیا تھی نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدیر. عرش تو آوازم دی پئیے او دنیا کائنات دے لوگو نہ کہیں سردار کلو اتنی طاقت ہے نہ کہیں صدر تے نواب کلو اتنی طاقت ہے. اللہ دا قرآن تو دسانا ساریاں طاقتاں دا مالک کون ہے. اللہ دا قرآن اعلان پیا کرنا ہے جڑا پیدا کرن والا ہے ساریاں طاقتاں دا مالک بھی اوہ اللہ ہے. میں کھولیو قرآن تے قرآن کلو پوچھے کون ہے پیدا کرن والا. اللہ دا قرآن اعلان پیا کرنا فرمایا بسم اللہ الرحمن الرحیم ثم خلقنا النطفة علقة
فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. اللہ فرمیدن او دنیا والا بھامیں شہریاں بھامیں دیہاتیاں بھامیں مرداں بھامیں عورتاں اللہ فرمیدن او دنیا والا اپنی پیدائش تے ہوتے غور کرو میں رب نے تو کو بنایا ہے آج تا تسا میری مسجد دے اندر آون گوارا نہیں کریں دے اللہ فرمیدن آج تا تسا میرا سجدہ دے ون گوارا نہیں کریں دے لیکن میں اللہ تو کو پیدا کرن والا ہاں اپنے آپ کو تکبر دی ہاں رسی دے اندر پھساون والے آؤ او غرور کرن والے آؤ او تکبرہ کرن والے آؤ او بڑے پا کرن والے آؤ اللہ فرمیدن آج تو آتائی میں بجناب من چوڑا تے بازار سوڑا میں وڈا وڈے رہا میں وڈا خطیبہ میں وڈا عالمہ میں وڈا نیکہ اللہ فرمیدن میرے سامنے غرور نہ کر تکبر نہ کر کیوں جو میں اللہ تکبر علیہ دے کاٹے بھنینا اللہ فرمیدن بھاوے جو میرے سامنے سردار تے نواب ہے نا او بھی آئے میرے سامنے جڑا آدھے انا ربکم اللہ میں بڑا رباں فرعون بھی میرے سامنے آیا ہے اللہ فرمیدن قارون بھی میرے سامنے آیا ہے نمرود بھی میرے سامنے آیا ہے کہ آکھن لگا اسا رب ہیں میرے نال مقابلہ کرانا ہے میرے سامنے غرور تے تکبر کرانا ہے اللہ فرمیدن میں کو غرور نہیں بھمدا تکبر اللہ کو نہیں بھمدا اللہ فرمیدن بھمیں وڈا تکبر کرے میں ہوندا بھی کاٹا بھنینا بھمیں چھوٹا تکبر کرے میں ہوندا بھی کاٹا بھنینا بھمیں پڑھیا لکھیا تکبر کرے میں ہوں کو بھی ذلت لکھینا بھمیں غریب تکبر کرے میں ہوں کو بھی در در تے پنوینا بھمیں امیر تکبر کرے میں ہوں کو بھی فقیر بڑھینا کیوں جو میرا رب اعلان ہے تکبر میرے سامنے نہ کر اپنی پیدائش کو دیکھ پانی دے قطرے وچوتے کو بڑھائے ہی واسطے اللہ والے نے کلم چاہ کے محبت دے اندر پیار دے اندر لکھ چھوڑی ہے کہ تیکو کہیں بنایا وے میں کو کہیں بنایا تیکو کہیں بنایا فارمی دورے تے تسا حضرات اگر فارمی ہو تو نہ بولو مشینے نال بنائے ہو تو نہ بولو تے جنہ کو اللہ نے بنائے اللہ نے پیدا کیتے اللہ دی مخلوق ہو تو ذرا اللہ دنا اچھی چاہو آنکھو سبحان اللہ اللہ والا دیتے کو کہیں بنایا وے میں کو کہیں بنایا تے کو کہیں بنایا میں کو کہیں بنایا تے کو کہیں بنایا میں کو کہیں بنایا ساری خدائی کو رب صحیح بنایا سونا سجایا وے تے کو کہیں بنایا میں کو کہیں بنایا تے کو کہیں بنایا میں کو کہیں بنایا ساری خدائی کو رب صحیح بنایا سونا سجایا وے او دی قدرت ہن کم عجیب وے او دی قدرت ہن کم عجیب کوئی بادشاہ ہے کوئی بہو غریب ہے وہ کوئی بادشاہ ہے کوئی بہو غریب ہے کوئی ہل نہ
पिन दे दर दर बनाया कोई हिल पिन दे दर दर बनाया सारी खुदाई को रब सही बनाया सोहना सजाया वे तेकू के बनाया मेकू के बनाया तेकू के बनाया मेकू के बनाया सारी खुदाई को रब सही बनाया सोहना सजाया ओ तो शादे रोशन ज़मीरा इवें अर्ज नहीं पिया करे ना अल्लाह तो कुरान ऐलान पिया करे ने अल्लज़ी खलक़ल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। ढिली नहीं कुरान दे दीवाने ते परवाने ते मस्ताने बोलो जरा सुभान अल्लाह। अर्श तो आवाज आमदी पई है ओ मेरा बंदा अपनी पैदाइश ते गौर कर मेरे सामने अकड़ीज ना मेरे घर दे अंदर आवन दे बहाने ना बना। हजरत जी अज तो लोग दिल जलसे च वंजन दा साडे कोलो टाइम नहीं। अज तो लोग दिल बच्चे को कुरान पढ़ाऊं तो भुख मरवे सन। अज तो लोग दिल जनाब मन नमाज पढ़ने वास्ते कपड़े पाक कोई नहीं। अज तो लोग दिल ज़कात उशर फितराना देवन वास्ते साडे कोलो कुछ कोई नहीं। अल्लाह फरमांदे ओ मेरा बंदा मैं अल्लाह दा हुक्म ऐलान सुन घेना। हाँ हाँ अल्लाह दा ऐलान पिया थी ने ओ दुनिया वाला इना खुद मेरे कोलो मस्जिद च वंजन दा टाइम नहीं। अल्लाह फरमांदे मैं हर बंदे को अपने घर मस्जिद दे अंदर नहीं आवन देना। अल्लाह फरमांदे मैं हर बंदे को नमाज दी तौफीक नहीं देता। मैं इवें हाथ जोड़िए अल्लाह दा कुरान जरा नशाना मेरा अल्लाह के को अपने घर मस्जिद जावन देना है। अल्लाह फरमांदे ओ दुनिया वाला लोग अपने प्यारे को अपने घर जावन देने लोग अपने सजने को अपने घर जावन देने। मैं खुदा दी मर्जी है मैं भी अपने घर मस्जिद के अंदर हर बंदे को नहीं आवन देगा। मैं अल्लाह को जेड़ा प्यारा लगदे उनको परों सदवेंदा जेड़ा प्यारा नहीं लगदा उनको नाल कोलो भी भुख मरेंदा। अल्लाह फरमांदे देखो ना मेरे महबूब दा जमाना मक्का दी धरती है दो गलियां ना एक अमीर दी गली है एक गरीब दी गली है। अमीर दी गली विच रहन वाला ए कौन है मक्के दा सरदार है। ए कौन है हाँ हाँ मक्के दे सरदार दा सरदार है। ए अमीर गली च रहन वाला कौन है हाँ हाँ जरा सोने चेहरे वाला हाँ हाँ बड़े कद काठ वाला है। ए कौन है जरा मक्के दी मशहूर ते अमीर गली च रहन वाला है। इहदा नाम अबू जहल है लेकिन मक्के दी दूसरी गली दे अंदर रहन वाला। ए कौन है मेरे महबूब दा गुलाम है। ए कौन है अमीर नहीं गरीब है ही मक्के दी गरीब गली विच रहन वाला। आपको तो सादे रोशन ज़मीरा जहीं दा पक्का मकान भी नहीं कच्ची जहीं झोंपड़ी है जहीं दा पूरा लिबास भी नहीं टाकियां वाला लिबास है। ए कौन है ए मेरे महबूब दा गुलाम सैयदना बिलाल है। नारे तकबीर शान मोहम्मद मुस्तफ़ा शान मोहम्मद मुस्तफ़ा शान सहाबा नामे सहाबा नारे तकबीर। तवज्जो फरमाओ मुसलमानों टाइम थोड़ा है अर्ज करना चाहना। अल्लाह फरमांदे मैं रंग रूप नहीं देखदा मैं अमीरी ते गरीबी नहीं देखदा। अल्लाह फरमांदे मैं कौम ते कबीले नहीं देखदा मैं बिरादरियां नहीं देखदा मैं रंग नहीं देखदा। अल्लाह फरमांदे मैं बोलियां नहीं
نہیں دے دو اللہ فرمیندے میرے دروازے تے جیڑا بھی آوے میں او کو رنگ لوے دا اللہ فرمیندے جیڑا میرے نبی دے نال آوے میرے محبوب دا غلام بن ونجے او کو رنگ لینا ہی واسطے کمتر مرحوم تڑپ کے آدا کہ جگ سارے دا محبوب مدنی میٹھا ساری دھرتی تے رحمت کرے دا گیا رنگ لے دا گیا وہ جگ سارے دا محبوب کمتر کو سنن والے بزرگ بیٹھے رہے کئی پھر کمتر تو سے جمدا کئی پھر کمتر کوٹ کے سرانی جمدا کہ میں ضلع میاں والیوں دی قبر تے ون کھڑا میں آکھے اللہ دا ولیہ تیری قبر تے خدا دی رحمت ہوئے تڑب تڑب کے آدھا وہ جگ سارے دا محبوب مدنی میٹھا وہ جگ سارے دا محبوب مدنی میٹھا ساری دھرتی تے رحمت کرے دا گیا رنگ لے دا گیا جیڑے آدھے گئے وہ نیڑے باندھے گئے جیڑے آدھے گئے وہ نیڑے باندھے گئے سین لا کے محمد رنگے دا گیا خدا دی قسم ہے میرے محبوب نہیں ہو جیا رنگیا ہے ابو بکر کو نبی نے ہاں لایا خلیفہ اول صدیق اکبر بنا چھوڑیا ہے سونا عمر نبی دی خدمت جایا آقا نے ہاں لایا فاروق اعظم بنا چھوڑیا ہے اور کون فاروق اعظم آقا نے فرمایا او میرا یار عمرہ جی آقا فرمایا اللہ نے تیرا روب اتنا بڑھایا ہے تیرا دبدبہ اتنا بڑھایا ہے تیری جرت اتنی بڑھائی ہے جہی سڑک نال تو ٹردا ہے شیطان اور رستہ چھوڑ وینا ہے او گلی چھوڑ وینا ہے اے مسلمانوں میرے محبوب دی خدمت دے اندر اگر عثمان آیا ہے اللہ نے شجاعت دا تاجدار بنایا ہے میرے محبوب دی خدمت دے اندر اگر 7 سال دا بچہ ہے میرے آقا نے شیر خدا بنایا ہے ڈھلی بولیے مارکا سارے ہوتے الزام لیندن جو علی کو نہیں منے دے میں آکھت پاگلا علی کو نہیں سے منے دیتا بیا تیرے پیو کو منے دوں علی کو اسا کیا منے دوں میں نشانیاں دساواں نا اگر علی سہی دیاں والا تو سے آلے ہو سیانے بندے بیٹھو میں اگر آکھا نا اتھا بھئی میں کو 10,000 لب پہ لبھیا کوئی نہیں مطلب بات ہے جاکھو ملی صاحب 10,500 تو چاکے لبھیا کوئی نہیں مثال پہ دینا اگر 10,000 لب ہوئے میں آکھا کاری جازیب 10,000 لبھی ہے اے آکسی ادائی میں کر پیسے کو جیب جپا جا والے نشانیاں پچھدا والے جہیں دے اندر پیسے دے نشانیاں پوریاں ہوئے جیرا نشانیاں پوریاں نساوی ہوں دا 10,000 ہو سی سنو تو سادے سیانے مسلمانوں قیامت والی دمہار اللہ فرمیسی او میرے فرشتو جی اللہ فرمایا ونیا نظر میرے علی کو گھرنا ہو کہیں کو گھرنا ہو علی کو گھرنا ہو شیر کو گھرنا ہو دلیر کو گھرنا ہو جی اللہ آگے حضرت علی اللہ فرمیسر ذرا علی کو کھڑا کے نشانیاں دیکھو کہے دے اندر علی دے نشانیاں جہیں دے اندر علی والیاں نشانیاں ہوئے انہاں کو علی دے کٹھے جنت دے اندر بھیج چھوڑو اے میاں سادہ علی داڑھی والا سنی بھی داڑھی والا سادہ علی قرآن دا کاریا سنی دے بچے قرآن دے کاریل سادہ علی پگڑی والا سنی بھی پگڑی والے سادہ علی صبح شام ذکر والا ہاں ہاں سنی بھی ذکر کرن والا سادہ علی درود پڑھن والا اساں بھی درود پڑھن والے جناب من میرا علی بھاگ والا کوئی نہ
آج دا بھنگی آکھے جو اسا علی والے میں آکھے وے لڑنا بھیڑنا میں تا پورے ملک دے اندر محبت دی گال کرے نا پیار دی گال کرے نا میں آدمیاں لڑن دی ضرورت نہیں بھیڑن دی ضرورت نہیں فرقہ واریت نہ کرو محبت دے گال ہی کرو بس مکدی گال مکو علی والیاں نشانیاں تو دکھا تا علی تیڑا ہو سی جے علی علیہ نشانیاں میں دکھاوا تا علی میڈا ہو سی نعرہ تکبیر سیانا دورے ہن قاری صاحب چاہندن جو میں نعرے ماراں تاکہ یہ مولی صاحب دا ٹائم ختم تھی وجے تے آپ پرانے بندے ہوں انشاءاللہ گھبراؤ نا ہن میں تقریر کو ایویں چلاونا ہے جویں 11-22 صفیٹ چ ویندی ہے تے تواکو ہن سمجھ آوے چلا تے میں وت رجحان دا بلوچ میں کو بلوچی بھی آندی ہے وہ میں سندھی گلہندم تاں کہ سمجھ نہ آندی علی مولی صاحب چھاتو چلے جی میں سندھی سرائکی سمجھ آندی پیا تو سے آلے ہو جنہاں کو سرائکی سمجھ آندی ہے ذرا پیار نہ لاکھو نا سبحان اللہ میں سندھ چوینا تے میں کو سندھی آدن راجن پوریا اپنی سرائکی سنا جو تیری سرائکی ڈاٹھی مٹھی ہے میں آکھو سندھی ہو توڑی سندھی بھی وڈی مٹھی ہے جناب مل سندھی زبان دے اندر بلوچی زبان دے اندر اللہ والے نے کلم چاہ کے کیا لکھیا ہے عرض پیا کرنا اللہ والے رو رو کے آدھا بیٹھے شفانی روشانی او سائی عرض کھتو ماتھن غانی مولا مارا مدینہ پھیداری عید بھی گڑ میں چمانی شفانی روشانی او سائی عرض کھتو ماتھن غانی بلوچی سمجھ آئیے آکھو نہیں ہے ماشاء جی تو ساکسو راجن پوری وقت سریکی اندر علاقے بلوچی پڑی ساکو تا سمجھ نہیں آئے ہیندہ ترجمہ سریکی دے اندر درد دل رکھن والے اللہ والے نے کیتا تے طلب دے آکھر دے مجبور ہو گیا روندہ ہی بیٹھے آدھا ہی بیٹھے کیا آدھا بیٹھا ہے اسا شہر مدینے بیسو جتنا میں زور لئی بیٹھا میری آواز انشاءاللہ میرا اللہ 7 آسمانہ تک پجے سی تے تو بھی ڈھلا نہ تھی تو سے دے لوگ بڑے بہادر لوگ ہونن اے میاں میری جماعت تحریک تنظیم اہل سنت حضرت علامہ تاسوی دی جماعت دا ادنا جہاں مبلغاں پورے ملک دے اندر اپنے دین دی اپنے مسلک دی اپنے اکابرین دی ترجمانی ودا کرنا جناب من سادہ عقیدت ایمان میرے آقا دے جتھا قدم لگے او مکہ بھی آلہ جتھا میرے نبی دے قدم لگے او مدینہ بھی آلہ ماشاءاللہ حضرت تشریف گھنن مہمان باری باری تشریف گھننا سن سب دی زیارت ہی کرنی ہے سب دی ملفوظات ہی چھوڑنے لیکن توجہ ہی ٹائم پوری میرے آلے پاس ہے ہاں کیا عرض بیا کرنا سادہ عقیدت ایمان ہے میرے آقا جتھا قدم لامد او دھرتی آلہ جرے میرے نبی کو ہاتھ ملاول او ہاتھ آلہ جرے میرے نبی دا چہرے دا دیدار ہاں ایمان دی حالت دے اندر کریں او اکھی آلہ جرے میرے نبی کو ہان اللہ ول تو سے والے او سینہ صدیق دا آلہ جرا صدیق میرے نبی کو صرف ہان اللہ لے دا جوڑی بڑائی پہ یار کو سمائی پہ کالے نے ڈنگ ماریا اکھی وچو ہنجو نکتے وضوحات چہرے دین نکتا دیوا کوئی روے دا ہنجو گرن مسے دے اندر کوئی روے دا ہنجو ڈہن ماں دی جھولی دے اندر کوئی روے دا ہنجو ڈہن اپے دے سیرے دیتے کوئی روے دا ہنجو ڈہن ہاتھ دیتے کوئی روے دا ہنجو ڈہن بیت اللہ دے اندر کوئی روے دا ہنجو ڈہن مسجد نبوی دے اندر لیکن صدیق تیری عظمت تو قربان صدیق جو روے ہنجو ڈہن وضوحات مکڑے تے ایہو صدیق اکبر جناب من میرا عقیدہ میرے اکابر علماء دیوبندہ عقیدہ کہ میرے محبوب دی ہر نسبت آلہ ہے ہر نسبت میرے نبی نال جڑی چیز جوڑ ونجے تو سے والو او شے کیا بڑھ میں دیئے
آلہ آج لوگ آدھے نا فلاں حضرت کو ہاتھ ملائیں، کوئی آدھے میں صحیح ایک کیا مولین میں تا حضرت توسوی رحمت اللہ علیہ وڈے حضرت کو سنی ودا، کوئی آدھے میں تا علامہ دوست محمد قریشی کو سنی ودا، کوئی آدھے میں تا عطا اللہ شاہ بخاری کو سنی ودا، لیکن خدا دی قسم جناب من نبی دے صحابہ بھی آدھے او دنیا والو اساں اپنے محبوب دی ہنا اکھی نال زیارت کی دیئے ہی واسطے کم تر مرحوم طلب کے آدھا جو صحابہ دا بغض دل جنال صحابہ دا پیار دل جبلہ اہل بیت نال محبت دل جبلہ اللہ والا طلب کے آدھا کہ بن یار نبی دے یاران دا۔ ہن تساں حضرات کچھ میں دورے دن کچھ اونتے اللہ دے بندے ایڈو کوئی زکاة تا نہیں آندی پئی جی، ایڈو کوئی پیسے تا نہیں آندے پئی، حضرت تشریف گھنم سن اللہ انہوں کو سلامت رکھے، جوان شیرے تے شیرے یعنی کار گرج سی، لیکن میں آدھاؤں دے آمن کو پہلے تو صحیح شیر بن منجو نا جی، شیر دے یار شیر ہوندن، گدڑے دے یار گدڑ ہوندن، وہ شیرے دے یار بیٹھو شیر بن کے آنکھو نا سبحان اللہ جناب ملک آدھا کم تر بن یار نبی دے یار دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا وہ شکو ہوئی تاج المدینے شکو ہوئی تاج المدینے ویکھ سجو کو مزارا دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا۔ میرے آقا نے فرمایا او میرے صحابہ دی جماعت جی آقا فرمایا میرے مجھر دے بعد جڑا بندہ تواڈے رستے دے چلسی او سیدھا رستہ پاوے سی، جڑا میری آل دے رستے دے چلسی سیدھا رستہ پاوے سی، جڑا میرے قرآن کو تھمی رکھ سی، میرے قرآن نال محبت کرے سی، قرآن دے عالم نال پیار کرے سی، قرآن دے طالبہ دی خدمت کرے سی، او بھی کامیابی دے رستے دے ہو سی۔ مسلمانوں ہی واسطے تانا پھرا راجل پوری تو کو عرض کرن جامے آؤ دین نال جوڑاؤ اپنے بچے کو قرآن پڑھاؤ، آؤ دین نال جوڑاؤ اپنے بچے کو دین دے عالمہ بڑھاؤ۔ مسلمانوں دین صرف مردے واسطے نہیں آیا، دین عورتیں واسطے بھی آیا ہے، بلکہ اسلام کو سب تو پہلے جہی قبول کیتے او مرد نہ سب تو پہلے میرے آقا دا کلمہ پڑھن والی تیری میری اماں مومنہ دی اماں میرے نبی دی پہلی گھر والی حضرت سیدہ اماں خدیجہ کبریٰ جناب مل میرے محبوب پہلی وہی گھرنین ہاں خشیت تاری ہے آقا دا جسم کپدا پیا ہے، میرے آقا نے فرمایا زمیلونی اور میری گھر والی خدیجہ چادر پوا، میرے آقا چادر پا کے سم گئے، فرمایا حضرت خدیجہ نے فرمایا آقا کیا ماجرا ہے کیوں اتنا خشیت تاری ہے؟ آقا نے فرمایا پہلی وہی آ گئی ہے، فرشتہ آیا ہے، ختم نبوت دا تاج پوا گئے، فرمایا میرا گال کون منے سی کون نہ منے سی؟ اماں خدیجہ کبریٰ نے فرمایا آقا گھبراؤ نہ، کوئی بیا مننے یا نہ مننے میں تیری خادمہ تیری گھر والی خدیجہ کبریٰ سب تو پہلے کلمہ پڑھ دی پئیاں تے اماں خدیجہ کبریٰ نے جی اماں خدیجہ کبریٰ ایہو جملہ پڑھ دی پئی ہے، کیڑا جملہ آدھی پئی ہے حسبی ربی جل اللہ معافی حضرت تشریف گھنن بس مفتی صاحب دامت برکاتہم میں اللہ دے ذکر دا جملہ اکھواما دے گال مکاما ہاں اماں خدیجہ کیا دی پئی ہے حسبی ربی جل اللہ معافی قلبی غیر اللہ نور نبوت صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اول آخر ہے اللہ حاضر ناظر ہے اللہ جسم میں جامع ہے اللہ کون مقام ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ دوستو
میں تو کو پارت دینا کہیں دی دنیا دی پارت نہیں میں دیندا تو کو میں پارت دینا مدرسیں دی تو کو میں پارت دینا نبی دے مہمان طالبیں دی اپنا عشر اپنا زکات اپنا فطرانہ دین دے مدرسیں